جلدی نہیں پہ کرتا بڑے آرام نال عباس دی وفا دے جملے تیرے تک پہنچا رہے بی بی عدیہ تینوں چاہ کے کھڑے نہیں تھک نوکران دا کم نہیں سردارانو تھکانا بی بی عدیہ تو نوکریں آج دے بعد بوئے تے کھڑا راسیں ویڑے چ نہیں جانا ماں دا حکم نے غازی رات نہ آیا دن چڑھیا عباس نہ آیا شام ہو گئی عباس نہ آیا پورے مجمع چو ایک قضادار کرے لفظ سمجھے تے مجلس مکملے ٹر دی ویڑے چھے ویدھی دروازے دو بی بی عدیہ محفظہ شاءاللہ خیر ہوئے آج تریجی رات عباس نہیں آیا کیا بات ہے تریجہ دن چڑھ پیا علی دی دھی دا سار رکن لگ پیا میں نے غازی دی قسمیں جلدی دنال پیا دیئے بھین اپنا برکہ پیا میرا چاہیا شلا میرے عباس تو خیر ہوئے علی دی دھی ٹور پیا تو غازی دی دید پیا علی دی اندھیاں پیام دی جلدی دنال ماں دی کن دولہ کر کے دے اماں میریاں سینی آگئیاں تیری ہائے ممبر تائیں آوے سینی دا نام ہے بی بی عدیہ عباس دس میں کوہنا غازی عدیہ تو میری سینے جڑا بندہ آجے تائیں نہیں رو سکیا سین دا نام ہے بی بی عدیہ عباس ایک واری پھر دسا میں کوہنا غازی عدیہ تو میری سینے بی بی عدیہ جے میں تیری سینا ہکے گل دا جواب دے میرا ملائکہ تو پر دے میرے متھے کیوں لگ داری ہے غازی ہاتھ بن کے دے پچھلے آدھی معافی آج دے بعد تیرے متھے بات ہے یار میں صدقے جاواں غازی علی پاسے علی دی دھی ہاتھ ودائیں ایک وینڈ کی تے سناواں جی میں نے غازی دی قسمیں بھرا دے پاسے ویکے پیا دیا تے کچاواں چم سینے لاواں تویں آس میڈی جگ تو وکھری ہو سی جوان سبحان اللہ بڑے آرام نال بھی ماتمی نال میری گل ہے چری شاہ میں نو غازی دی قسم غازی دے پاسے وے کے پیا دی تو سے جگان جوان تو سے جگان جوان او ود ویسن میڈ مال اللہ مان اللہ مان او بھینی دے پر دے ادا تو خدا پہنسے نگرہ جڑا بندہ آجے تھنگی رو سکیا دل ایک مین ہور سناوا میں نو غازی دی قسم ہے بی بی عدیہ عباس وطن تے میرے متھے نہیں پہ لگ دا عباس ایک ویلا میں نے یاد آگی ہے عباس دی ماں دی کیڑا ویلا غازی دے ہاتھ چم کے رو کے بی عدیہ تیری آست وطن چھڑے تیری آست وطن چھڑے او وچ بان دے وال کھلے او میں ہتھاں وچ پا کے کھڑیاں تیرے قاتل نال بولے بی بی عدیہ غازی میرے مان مخ ویسے